ایک نبی حضرت یونس علیہ السلام تے کتھے پھسے نے پتا جی مچھی دے پیٹ کادے تو پھسے نے نافرمانی کرن دی وجہ اس طرح ہی ہے نا تے ہن مچھی دی کتھے لے کے ٹر گئی سمندراں دیا تہواں دے اندر تے نبی یونس نے اتھوں بیٹھی آئی کال ملائی او دا فون ایزی ہوندا ہے بیزی نہیں ہوندا بول دے نہیں اوتھے کیڑا بھی اگے وے پہ ہن فون بیزی ہے لہذا تھوڑی دیر بعد کرو وہ آندا پوری مخلوق ہی میرے نال بیٹھ کے گلا کرے میرا فون پھر بھی ایزی ہوندا ہے فون ملایا کتھوں سمندراں دیا تہواں دے تھلیوں آندے نے وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ اللہ میرے تو نیواں کوئی نہیں تیرے نالو اونچا کوئی نہیں تے جتھے پھس گیا وہاں ایتھوں تو ہی کڈنا بول دے نہیں مشرک آندا یا بہاولک میرا بیڑا مینوں دین چشتی پار لگا دے کشتی او ظالمہ امداد کن از دین و دنیا شاد کن یا شیخ عبدالقادرہ تو تے تھے اے نعرے مارنا کدی کسے نو آنا کدی کسے نو آنا اور ظالمہ ویکھ لے نبی یونس مچھی دے پیڑ داہن دے رہا ہے سمندرہ دیا تہواں داہن دے رہا ہے سمندرہ دیا گہرائیاں داہن دے رہا ہے تے بیٹھے بیٹھے آندے نے لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین اللہ جتھے پھنس گیا تو ہی کڈنا اللہ نے کہا نہیں مچھیے باہر آ جا تے منہ کھول دے تے میرے نبی یونس نو سمندر دے کنارے تے پہنچا دے او جے گناہ دی معافی غلطی دی معافی نبی یونس منگے تے سمندران دیا تہواں چو باہر آ سکتا ہے تو گناہ دی توبہ کریں یا گناہاں دی معافی منگے بخشش منگے تے رب تینوں گما دے دلدل چو کٹ کے سکھاں چ نہیں لے ہون گے استغفار کیجئے کثرت نہ توبہ کیجئے استغفار دیا بڑیاں برکتاں نے قرآن نے کیا نا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا میں 5 انعام دیاں گا جدو استغفار کرو گے مال دیاں گا او بے اولادو استغفار کثرت نہ کرو مال کو نہیں استغفار کثرت نہ کرو اگر انسان کاروبار کو نہیں استغفار کثرت نہ کر اگر بارش بند ہو گئی ہے استغفار کر باغات سوگے نہیں استغفار کر دکان چل دی نہیں استغفار کر دکھ مصیبت ٹل دے نہیں استغفار کر جگہ دے پیر فرماندے نے من لزم الاستغفار جیڑا بندہ استغفار نو لازم پکڑ لیندا ہے من کل ہم من مخرجا اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چو ایویں کر دینے جویں مکھن چو آسانی نہ وال کھچ لئیدا ہے ہونا ہی استغفار کا دماغ تویز آلیا کو نسے جانے دائیں وہی تویز کوئی کسے قبر دی کھے چھاندہ ہے پیا اولاد کوئی نہیں تے میریاں ماما پہنا جا کے دربارات نے شرک کر دیا نے پہیا میری یہ پہنا کارچ مسلح ڈالا ہے تے استغفر اللہ و اتوب دیاں تسبیحاں کرنیاں تو شروع کر دے اگر رب تینوں اولاد نہیں دے گا منو پھڑ لے قرآن غلط ہو سکتا بولو حضرت امام اثر بصری دے کول ایک بندہ آیا آن کے اندھا امام صاحب بارش نہیں پہ رہی دعا کر دیو آپ نے فرمایا استغفار کر
دوجا آیا مال کو نہیں جی کاروبار ڈاؤن ہو گیا، فرمایا تو بھی استغفار کر۔ تیجا آیا اولاد کوئی نہیں، فرمایا تو بھی استغفار کر۔ چوتھا آیا جی میری فصل سوک گئی، فرمایا تو بھی استغفار کر۔ کول ایک درویش بیٹھا سی، کہنے لگا امام صاحب یہ بیماریاں مختلف نے تے پوڑی سارے نو ایک ہی دے چھڑی جے، پوڑی ایک ہی دے چھڑی جے۔ فرمایا پوڑی میں امام حسن بصری نے نہیں دیتی، رب دے قرآن نے دیتی ہے۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا آگے آؤ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ باغ بھی ہرے ہو جان گے، نہراں بھی چل پین گیاں، اولاد بھی مل جائے گی، غم بھی دور ہو جان گے۔ آقا فرماندے نے من لزم الاستغفار من کل ہم من مخرجا ورزقہ من حیث لا یحتسب، اللہ رزق اتھوں دین گے جتھوں وہم و گمان بھی نہیں کرے گا۔ اللہ بڑا غفور الرحیم جے۔ 99 بندے دا قاتل ایک صوفی کو نہیں گیا، صوفی نے کہنے لگا اللہ معاف کرے گا، انہوں نے کہا نا نا 99 قتل کر کے معافی پہ، انہوں نے کہا سینچری تے پوری کرو۔ انہوں بھی ٹپا دیتا۔ 100 بندے دا قاتل آ گیا کہ درویش دے کول، درویش سی نا کوئی، وہ دیکھو آ گیا کوئی عالم دین سی۔ صوفی بہتے ہوندے نے، عالم گھٹ ہی ہوندے، تے صوفیاں نے تے لوکاں دے اسلام دا جنازہ کر چھڑیا، ایمان دا بیڑا گرک کر چھڑیا۔ آندا جی مینوں اللہ معاف کرے گا، انہوں نے کہا بالکل، ایک بستی اتھے چلا جا، بستی نو ٹر پیا راہ دے اندر نا انہوں موت آ گئی، توبہ جے نے کیتی کو نہیں، اجے توبہ کرنا جا رہے، موت آئی، جہنم تے جنت دے فرشتے آئے، جنتیاں دے رہا کھڑنا، جہنمیاں دے رہا کھڑنا، اللہ دے نے رولا نہ پاؤ، زمین ماپ لو جدھر تھوڑی ہے وہ لے جائے جائے، ہن جدھر جا رہا ہی ادھر سفر زیادہ سی، اللہ نے زمین نو کیا زمین نے سنگڑ جا، زمین سنگڑ گئی، بخاری دی حدیث، زمین ماپی گئی، اللہ نے فل فور کیا جنتیوں میرے بندے نو چوک کے میری جنت چ داخل کر دیو۔ اور جیڑا رب ارادے دے اتے 100 بندے دا قتل معاف کر سکتا ہے، تو رمضان چ کتے ویلا بہ کے کاسو دے ڈیل 3 حدیثاں نے، ایک بندہ روندا ہے انہیں او دی داڑھی تو آنسو ڈگا زمین تے ڈگ پیا، اللہ نے ہمیشہ واسطے جہنم دی اگ حرام۔ دوجا بندہ ہو جنہیں مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہے، جنہ مکھی دا سر ہے، سر ویکھیا جی مکھی دا، فرمایا جڑی جہنم دی اگ سمندراں دریاواں ندی نالے دے پانی پایا نہیں بوئی دی، جڑا مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی نا، میں انہیں کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیاں کر دینا۔ تیسرا بندہ کیڑا ہے جڑا گناہ کر کر کے سخت ہو گیا، جنہوں کدی رون آیا ہی نہیں، تیسرا بندہ ہوئے بڑا کوشش کرتا رون دی پر نہیں، اتو آواز آئی رون والا منہ ہی بنا لیا ہی، رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہ معاف کر دیاں گے۔ تو ایک باری رون والا منہ لے کے آتے صحیح تے آن کے کہہ نہ بنو، آن کے آتے صحیح میرے کول اے باندے انبار اللہ، ویلا بہ کے نا تے انہوں کدی کیا کر، میرے کول اے باندے انبار اللہ، تیری صفت غفار ستار اللہ، میرے کول اے باندے لکھاں خزانے، تیرے کول بخشش دے لکھاں بہانے، میرے کول اے باندے لکھاں خزانے، تیرے کول بخشش دے لکھاں بہانے، تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو تووے، میرے جے آسی کیوں بے آس ہووے،
गुनाहगार आजिज हां बेकस बेचारा, मगर तेरी रहमत दा मौला सहारा। इलाही तू अपनी करीमी दा सदका, इलाही बुजुर्गी रहीमी दा सदका, इलाही परेशानियां दूर कर दे, गमा दे पहाड़ां नू काफूर कर दे। उची कह दो आमीन। गमा दे पहाड़ां नू काफूर कर दे। इलाही मैं हर वेले तेरे दुआरे तो मंगा, तू देंदा न थके मैं लैंदा न संगा, तू देंदा न थके मैं लैंदा न संगा। इलाही मैं हर वेले करा ए दुआवां, कयामत नू मैं सिद्धाई जन्नतां नू जावां। अल्लाह थोड़े आउण च देर है, ओदे माफ करन च देर। और जमाने दी कंजरी कुत्ते नू पानी पियाए, ते पानी पियान दी वजह तो कुत्ते नू पानी पियान दी वजह तो कुत्ते नू, कुत्ता पलीज जानवर है ना। बोलिए बर्तन च मुंह पा दे कितनी दफा धोई दा? 7 दफा धोई दा, एवें ही है ना। तो उन्हें अपनी जुत्ती च पानी कढ़ के पियाया, ते रब नू अज़ाब पसंद आ गई। और इमाम इब्ने हजर ने लिखा ये रात भी बदकारी करके जा रही, इसदा जिस्म नपाक है, कपड़े नपाक ने, पलीत ने। आवाज आई तेरे कपड़े पलीत ने, जुत्ती पलीत है, कुत्ता पलीत है, तेरी अदा मैनू इन्नी पसंद आ गई है, मैं जिंदगी दे गुनाहां नू नेकियां च बदल के तेरे नाम जन्नत अलाट कर दी थी। वेख लै, पहला दाका रहमत है, दूसरा दाका इस्तगफार दा, तीसरा दाका रमजान दा इतकु मिनन नार दा। पहले च रहमत, दूजे च बख्शिश। ते नहीं होना कि दूजे च रहमत मंगे ते पहले च बख्शे। उन्हें कहा बख्शिश दा दाका नहीं, रहमत दा रहमत मंग। नहीं, अल्लाह तेरे तू किसे दाके च भी आ जा, औना तेरा काम है। रहमत दे सस्ते रेट ते तेरे गुनाहां नू धोना मेरा काम है। जहान ते तेनू आंदा एक गुनाह तेरा लोकी वेखन ते देवण देश नकाला। लखां गुनाह तेरे अल्लाह वेखे ते पर्दे पावन वाला। बंदा गुनाह करके जदों अल्लाह दे सामने बैठदा है ना ते शर्मिंदा हुंदा है ना, शर्मिंदा अल्लाह मैं अपने कीते दे अल्लाह ने नबी पाक फरमांदे ने शर्मिंदगी भी जेड़ी है ना ये भी तौबा है। तू शर्मिंदा हुंदा अल्लाह तावी तेनू माफ कर देंदा यार, ये तो वड्डा रहीम केड़ा है। फिर अल्लाह नू इन्नी खुशी हुंदी है ना अपने बंदे दे आउण दी। है हुण सारे बंदे रमजान च आउंदे ने ना, भावें ना साल नहीं भी आउणा फिर भी अल्लाह नू बड़ी खुशी जे। हाँ तुही होना कई आए ने ना जुमे च, ते भावें साल जुमा ना भी पढ़ना अल्लाह नू फिर भी खुशी। क्यों? थोड़े आउण दी अज भी खुशी है कि चलो साल बाद आयो, आए ते आओ, बोलते नहीं। अल्लाह नू इन्नी खुशी हुंदी है। जग्गां दे पीर फरमाते ने एक बंदा सवारी दे उत्ते अपना उन्हें समाने सफर रखे है, पानी है, सत्तू ने, खजूरा, खान पीन का समान, सवारी लदी है, सफर कर रहा है, जंगल च जाके के दरख्त थले आराम करता है, सौ जाता है, सवारी गायब हो गई। उठे बड़ा परेशान, भी इत्थे ना कोई दुकान है, ना मकान है, ना शहर है, ना कोई बस्ती है, यार मैं तो मर जाऊंगा हुण। ये चीज सोचदा सोचदा सौ गया, ते सौन तो बाद फिर उठे, सवारी दे उत्ते खड़ी है, ते इन्ना राजी हुंदा हदीस मुस्लिम दी है, आंदा अल्लाहुम्मा अब्दी अल्लाहुम्मा अंता अब्दी व अना रब्बुक। अल्लाह तू मेरा बंदा है ते मैं तेरा रब हां। इन्ना राजी होया, आंदा तू मेरा बंदा है ते मैं तेरा, ते कहना की सी तू मेरा रब है ते मैं तेरा। खुशी इन्नी होई है, खुशी दे अंदर अड़ के आंदा तू मेरा बंदा है मैं तेरा रब हां। ते हदीस दे अल्फाज ने
اخطأ من شدت الفرح اللہ دی اس گل دے اتے اینا خوش ہوندا ہے رب عرشاں دے دی گل دی وجہ تو مسکرائی جا رہا ہے میرا بندہ کہن تے مینوں ہی ڈیا ہے نا کہن تے مینوں ہی ڈیا ہے نا کہ ہور نوں تے نہیں کہندا پیا اللہ نے جنی خوشی اس بندے نو اپنی سواری دے لبن دی ہوئی ہے نا او میرے گناہگار بندیو قل یا عبادی الذین اسرفوا ہائے ہائے الا انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا آخری حدیث سن لو تھانوں مزہ آئے گا سنا دیا مسرد احمد دی روایت ایک بندہ قیامت نو آئے گا 500 سال انہیں عبادت کیتی ہے تے رب دی عدالت چاہ گیا تے اللہ نے دس تینوں اج نیکیاں دی لوڑ ہے میری رحمت دی آندہ جدو گناہ ہی کوئی نہیں پھر رحمت کا دی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث کی ہے کہ ہر بندہ قیامت نو رب دی رحمت نہ جنت چ داخل ہوئے گا یہ حدیث ہے نبی پاک دی تہجد گزارو عبادت گزارو اپنی عبادت اپنی نیکیاں روزیاں حجاں عمریاں تے مان نہ کر او دی رحمت تے مان کر انہوں کہ اللہ میں نے تیری رحمت نہ گزارا ہے تیری ذات دا سہارا ہے اللہ نے اچھا فرمایا جی اللہ جو گناہی کو نہیں پھر فرمایا جی کھبی آنکھ کٹ کے رکھو نا ایک پلڑے چ کھبی آنکھ پلڑے چ رکھی جائے گی 500 سال دی عبادت ایک پلڑے چ رکھی جائے گی ذرا ترازو چکو ہاں چکو گے ترازو چکن گے فرشتے 500 سال دی عبادت دا پلڑا تائیں تے آنکھ دا پلڑا ٹھائیں تے اللہ دے نے میرے فرشتے او میرے بندے پھر بھی اللہ دے نے میرے بندے تو میری ایک نعمت دا شکریہ ادا نہیں کر سکیا میرے بندے نو پھڑو اینو میری جہنم چ داخل کر دیو بندے نو لے کے فرشتے جا رہے نے حدیث دے الفاظ نے پچھوں مڑ مڑ کے بندہ ویندا ہے اللہ نے ہن کی وینا ہے اللہ جی تسی کیا سی یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ تسی آپ تے کیا سی میری رحمت تو نا امید نہ ہویا جے اللہ میں بھول گیا تے پر تیری رحمت تے اجے وعدہ مار دی ہے نا فرمایا میرے فرشتوں واپس لے آؤ اینو میری رحمت نہیں میری جنت چ داخل کر دے اوتھے گل بننی جے رحمت ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا ڈگے ہوگے نہیں بولو ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجو اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا ساڈے ایباں دی کوئی حد نہیں تیری رحمت تو پرود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نہیں تو آس کسے دی توڑی نا تو در تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پر تاؤں دینو آؤں دیئے آپ حیا مولا آؤں دیئے کہ نہیں اللہ نے میرے کو میرا بندہ منگے نو خالی موڑا منو حیا آؤں دیئے حیا تے دنیا دے بناوٹی داتے جڑے لگے آندھنے ساڑھے کو ساڑھا مرید آئے نا وہ ساڑھے واسے کچھ نہ لے کے خالی آتا ہے تانو تاں ہی آؤں دی بھی خالی آ گیا تے وہ آندھا تو آنا آجا منگ لے جو کچھ چانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ ساد مارا میں آپ سوالی نو دیوا دان نہ موڑا خالی نو کیوں چھڑی آئی میرے در آلی نو کہو لا الہ
دنیا دے دربارہ تے جائیں گا، دودھاں دیاں سبیلاں لائیں گا، بکرے دیں گا، چھترے دیں گا، اچھاڑ پائیں گا، غسل دیں گا، طواف کریں گا، سجدے کریں گا، سارا کچھ سب کچھ لے کے جائے گا، اتھوں کچھ نہیں لے کے آئیں گا۔ اللہ نے میری عدالت میرے گھر چاہیں گا، اتھے کچھ نہیں لے کے آئیں گا، اتھوں سب کچھ لے کے ہی جائے گا۔ اور میرے ملن نو لگدا کرایا نہیں۔ ای تو علی اجویری دے دربار تے بھی جاؤ، اتھے بھی پٹرول پھلانا ہی پائے گا، بول دے نہیں۔ اتھے اگلے دن پھر بم پھٹ گیا۔ اللہ جڑے شہید ہوئے نے انہاں دیاں قبراں نوں جنت دے۔ اور اسی اس معاملے دی مکمل طور تے تردید کرنے ہیں، جنہ خبیثاں نے کام کیتا ہے انہاں لعیناں نوں اللہ جہنم رسید کر دے۔ اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اس ملک دی فوج دی حفاظت فرما، چپے چپے دی حفاظت فرما۔ داتا عرشتے وے، داتا فرشتے نہیں۔ داتا دا مانا دین والا ہے، دین والا اتے، لین والے تھلے، تے کئیاں نے دین والا تھلے پایا، لین والے اتے چڑھے، بول دے نہیں۔ میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کہو لا الہ۔ اور رواں جاگدا میں کدے سوندا نہیں، راکھی جگ دی کرا انگلاؤندا نہیں، تو پھر بھی میرے بوئے آؤندا نہیں، کہو لا الہ۔ لاہوریو خالی ہاتھ آویں جولی بھر دیواں، تینوں صحت اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کہو لا الہ الا اللہ وآخر دعوانا الحمدللہ۔ اب نے دیتا ہے باقی بھی ساتھی سارے اٹھ کے 1 لاکھ 2 لاکھ جنہ بھی ہے، 1 لاکھ انشاءاللہ میں دینا، 1 لاکھ میں دینا، باقی اور بھی ساتھی سارے۔ ہاں جی حاجی عباس صاحب 2 لاکھ، وار بندے نے ساتھی نے اس طرح حاجی عباس صاحب نے 2 لاکھ دیتا ہے، 1 لاکھ میرا ہے، 1 لاکھ حاجی رمضان صاحب دا ہے۔ ہاں جی کم از کم 5 لاکھ دا ایسٹیمیٹ میں رکھ کے آیا سب آج دے جمعے۔ ہاں جی حاجی پائی عبدالرزاق صاحب 1 لاکھ، اور کیڑا بندہ ہے؟ ہاں جی 50,000 پائی عاقب صاحب۔ اے میری مسجد دی پوری باڈی ہے، انتظامی ہے، 5.5 لاکھ ہو گیا۔ اور کیڑا ساتھی؟ ہاں جی ہاں چولی بھی فرق۔ اور کیڑا ساتھی ہے؟ پورا مجمع اتنا بڑا ہے، اللہ دی رضا دی خاطر۔ ہاں جی حاجی عبدالرؤف صاحب باہر بیٹھے نے، مغل پورے والے۔ ہاں جی حاجی رفیق صاحب دے بیٹے حاجی عبدالرؤف صاحب وہ بھی مغل پورے تو تشریف لے آئے نے۔ تو اس طرح جڑے ساڈے باڈی دے بندے نے وہ ذرا مہربانی کر کے جمعے تو بعد تشریف رکھن، جڑے ساڈی انتظامیہ دے بندے نے جڑے جمعے دے اندر تشریف لے آئے نے، ہن تے جا کے کھانا کھان دی بھی کالی نہیں، جمعے تو بعد مختصر جئی ایک میٹنگ ہوئے گی، تو لہذا سارے ساتھی۔ اور کیڑا ساتھی ہے جڑا اللہ نو راضی کرن واسطے اس جگہ دے اندر انشاءاللہ تعالی میرا یقین بالکامل ہے، کروڑ دینا ہے، تے میرا یقین کامل ہے کہ جس بندے دے پیسے اللہ نو پسند نے نا، او دے پیسے انہیں اپنی مسجد چلوانے نے، یہ مینوں انشاءاللہ یقین ہے۔ جدی کمائی حلال ہے انہوں اللہ توفیق دیندے نے اپنے گھر چ دین دی، جدی کمائی حلال ہے، تے جدی کمائی اللہ نو پسند نہیں انہوں توفیق ہی نہیں دیندے۔ تو لہذا میں یہ گزارش کراں گا کہ ساتھی اگر 50-50 ہزار بھی، 50,000 10,000 20,000 30,000 جنہ بھی ہے، اگر تسی یہ دیو تو انشاءاللہ تعالی میرا یقین ہے کہ انشاءاللہ یہ پیسے پورے ہو سکتے ہیں اللہ دے فضل و دی رحمت دے نال انشاءاللہ تعالی۔ تو سارے ساتھی
نبی علیہ السلام دی حدیث بھی ہے، آقا علیہ السلام دا فرمان بھی ہے کہ جس انسان نے مسجد بنائی ہے نا، پاویں وہ گھونسلے جڑی مسجد ہے، گھونسلہ ویکھیا نا جانوراں دا، وہ گھونسلے جڑی مسجد ہے، ایڈی مسجد جڑی ہے نا، اللہ پاک دی وجہ تو قیامت نو جنت ایک محل عطا کر دینا، جنت دے اندر انشاءاللہ تعالی۔ تو عورتاں میریاں ماواں بہناں آئیاں نے، میں انہاں آگے گزارش کراں گا کہ وہ بھی خاص تعاون کر کے جان۔ اگے بیبیاں دا چندہ بندیاں دی بنسبت گھٹ ہوندا ہے، اج ودنا چاہیے، اج ودنا چاہیے۔ ہور کیڑا ساتھی ہے جنہیں اللہ دی رضا دی خاطر، اللہ نو راضی کرنے واسطے، مینوں نہیں، وہ ہور بھی اللہ دا درویش ہے جڑا اٹھ کے اعلان کرے کہ میں لکھ دیاں گا، 50,000 دیاں گا۔ ہور کوئی ساتھی ہاں جی ہاں 12ویں ساتھی تشریف فرمان ہے، کثیر تعداد دے اندر سارے دوست احباب آئے نے، اللہ سب دا آنا قبول فرمائے۔ باقی اور بھی میرے رفقا ساتھی جنہاں نو میں علیحدگی چ بھی کہندا رہنا، انشاءاللہ تعالی میں یقین بالکامل رکھنا کہ میں اپنے اللہ نو کہا کہ یا اللہ اس رمضان تے اندر غیب تے خزانیاں چو تو مدد کرنی ہے، منو بندیاں تے بھروسہ نہیں، منو اپنے رب تے بھروسہ ہے انشاءاللہ تعالی، منو اللہ تے توکل ہے۔ اور اس مجمع دے اندر وہ لوگ تشریف فرمان ہے جنہاں نو اللہ نے توفیق بڑی بڑی دیتی ہے، جگہ انہاں دے سامنے میں، مرکز انہاں دے سامنے میں، میں تے صرف کہن دا ہی حقدار ہاں، میں کہ دی جیب چو پھڑ کے تے نہیں نہ کرنے، یہ تھوڑے دل چ اللہ نے پانا ہے تے تساں ایتھے انشاءاللہ تعاون کرنا ہے، اللہ نے تھانوں کہنا ہے تے تسی کرنا ہے۔ 72,000 روپیہ ہویا ہے تے اور کیڑے ساتھی نے؟ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نو نبی پاک دی ایک حدیث سنائی گئی سی، ایک حدیث سنائی گئی، صرف ایک، تے انہاں نے 700 اونٹ مدینے دے اندر بما سمان بما پلانے سارا کچھ ہی اللہ دے راہ تقسیم کر چھڑے، سارا کچھ ہی ایک حدیث سن کے تے میرا ذہن آندا ہے کہ رب دے گوان نالوں وڈی حدیث ہے ہی کوئی نہیں کہ جڑا اللہ دا گھر بناندا ہے اللہ انہوں میدان محشر اپنے عرش دے پائے نہ جگہ عطا کرن گے، عرش دے بولیے عرش دے پائے نہ جگہ عطا کرن گے انشاءاللہ تعالی۔ تو اس واسطے اللہ دا گوان چاہتے ہو نا، بولو تے صحیح یار، میرے نہ بولو تے صحیح، بولو پہے نہ دے آج، بولو تے صحیح، گوان چاہتے ہو، میں یقین رکھنا تسی انشاءاللہ جگہ تعاون کرو، اللہ تھانوں اپنا گوان دے گا۔